الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. چن جدوں وی آسمان تے چمکدا اے مینوں لگدا اے میرے آقا دی تلی ورگا. او دے شہر پیار دا ہر پتھر نظر آوندا اے سونے دی ڈلی ورگا. تے او دا ہر ایک یار مینوں انج لگدا جویں پھل گلاب تے کلی ورگا. یارو قسم خدا دی اے نہیں کوئی جگ تے سونا میرے نبی ورگا. خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں. میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں. ہزار یوسف دے چان والے کروڑ موسیٰ دے منن والے. ہزار یوسف دے چان والے کروڑ موسیٰ دے منن والے. میرے نبی دے بلال ورگا نبی دے امتی بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں. خدا دے کامل خیال ورگا
کسے دا کامل خیال کوئی نہیں سوال پوچھیا اما حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا سوال پوچھیا اما حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا جواب ملیا ادیم کملا کسے نے جمیا او بال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کوئی بام ملا تے بام پیرے کوئی بام دشمن تے بام ویرے کوئی بام ملا تے بام پیرے کوئی بام دشمن تے بام ویرے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسن پیاری خدیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسین پیارے نبی دے اہلو عیال ورگا نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد جمال ورگا میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں جتھے تک میری آواز جا رہی ہے پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس ساڑی مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص مسجد بانیان اور استاذ العلماء محترم الشیخ قاری مولانا عبد المجید صاحب حفظہ اللہ محترم الشیخ پروفیسر شبیر احمد عثمانی صاحب اور قائد اہل حدیث سرمایہ اہل حدیث محترم الشیخ مولانا عبدالرشید حجازی صاحب حفظہ اللہ ورعاہ تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف لے کر کے آئے ہو اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے اگر تھوڑا جہا میرے نال تسی پیار کرو تے اے جڑی خالی جگہ اینو پر کر دیو تھوڑے تھوڑے قریب آ جاؤ تے گل کرن دا ذرا مزہ آئے گا تھوڑے نال ذرا جڑے پیچھے نے زیادہ ساتھی قریب آ جاؤ اللہ نے رحمت کی تے ہو سکتا ہے پچھلی جگہ واسطے اللہ اور بندے کھلا دے تسی ذرا لاگے اے خالی جگہ جڑی ہے ہاں اے تسی ٹھیک ہو وہ جڑے پیچھے نہ ساتھی وہ ذرا قریب آ جان تے اللہ تانوں جزائے خیر عطا فرمائے
جڑے باہر کھڑے ہوئے نے پنڈال تو باہر کچھ بھائی میرا خیال ہے بھی جڑے موٹر سائیکل تے بیٹھے نے انہوں کا خیال ہے بھی اتنے ہوا بہت ہی لگ رہی ہونی تھلے بھی لگ رہی ہے جنی ہے کیا ہے آج اللہ تعالیٰ تو جزائے خیر عطا فرمائے۔ احباب ذی وقار میرے تو پہلے بھی تسی خطابات سماعت فرما چکے ہو اور میرے بعد بھی میری جماعت دے نامور علماء تواڈے سامنے ہم کلام ہون گے تواڈے نال اور اپنے مخصوص انداز اندر خطابات فرمان گے۔ اور یہ بھی بات ذہن وچ رکھو کہ شیر پنجاب حضرت شیخ مولانا یوسف پسروری صاحب حفظ اللہ تشریف لے آ چکے تھے، وہ تواڈے اپنے کول موجود نے۔ یہ دی وڈی دلیل ہے بھی شاعر اسلام اتنے ہوں تسی دیکھے ہونے نے مولانا عبد الوہاب صدیقی صاحب حافظ اللہ جتھے وہ پہنچ جان سمجھ لو بھی پسروری صاحب پہنچے ہوئے۔ آؤ ذرا توجہ فرماؤ، جیڑی گل چل رہی سی نا میرا ویسے وعدہ بھی ہوا سی حضرت دے نال کہ جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں بیان کراں گا نبی پاک علیہ السلام دا حسن و جمال، تے میں اسے گل نو اگے لے جانا ہے۔ ہر بندے دا ہر خطیب دا نقطہ نظر وکھرا ہے، ہر خطیب دا انداز وکھرا ہے بیان کرن دا۔ میں جو معروضات تواڈے سامنے رکھنی ہیں انہوں بھی ذرا انتہائی توجہ نال سماعت فرما دو۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ قیامت والے دن مینوں اولاد آدم دا سردار بنا دے۔ اللہ تعالیٰ نے نبی پاک نو اولاد آدم دا سردار بنا۔ آپ اخلاق دے لحاظ نال بھی اولاد آدم دے سردار نے اور کردار دے لحاظ نال بھی اولاد آدم دے سردار نے۔ اسی طرح نبی پاک علیہ السلام جی میں سیرت دے لحاظ نال اولاد آدم دے سردار نے انج حضور صورت دے لحاظ نال بھی اولاد آدم دے سردار۔ آپ تو ود کے اللہ تعالیٰ نے کسی نے حسن و جمال نہیں عطا فرمایا۔ صحیح بخاری اندر حدیث ہے حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نبی پاک علیہ السلام نے دیکھا نا تے اللہ دی قسم میں آپ ورگا میں زمانے سے کوئی نہیں دیکھا۔ آپ دے حسنو آپ نو اللہ تعالیٰ نے جس طرح جس انداز میں حسن عطا کیتا آپ دا چہرہ آپ دے وجود دی بناوٹ زمانے چو دی مثال ہی کوئی آپ دے حسن دا ثانی نہیں ویکھیا، آپ دے وجود دی بناوٹ دا ثانی نہیں ویکھیا، آپ دا قد مبارک بالکل درمیانہ نہ بہتا لمبا تے نہ بہتا چھوٹا۔ اللہ تعالیٰ نے آپ کو بڑا ہی سونا بنایا، بڑا پیارا بنایا۔ آؤ ذرا اے انسانی فطرتی کمزوری ہے، بندے نو جیدے نال محبت ہوئے نا جیدے نال بندے نو پیار ہوندے تے بندہ کوشش کرتا ہے او دیاں گلاں کرے، بندہ کوشش کرتا ہے او دے کام آئے، بندہ کوشش کرتا ہے او دا کہنا منے، او دے نال رہے تے بندے پھر پوچھدے نے بھی خیر ہے میں کی ویکھ لے ہر ٹائم اون دے قصیدے پڑھدا رہنا، ہر ٹائم اون دے پیچھے تریا رہنا، ہر ٹائم اون دی گلاں کردا رہنا تے بندہ پھر بے سخت اپنے محبوب دیاں تعریفاں کرن لگ جاندا۔ او بھائی میں ایویں نہیں اون دے پیچھے لگیا، او دا کردار ہی بڑا سوہنا، وہ آپ ایڈا سونا ہے کہ میں ویکھیا نہیں ہوجدا، بندہ پھر او دا حسن بیان کردا ہے، او دیاں صفتاں بیان کردا ہے تے تانوں ہی نبی پاک علیہ السلام نال بڑی محبت ہے تے اللہ دی توفیق و رحمت نال مینوں ہی نبی پاک نال بڑی محبت ہے، بڑی عقیدت ہے، پھر میں حق رکھنا نا کہ میں بھی اپنے محبوب دیاں تعریفاں تانوں سناواں، میں بھی نبی پاک دا حسن و جمال تہاڈے سامنے رکھاں۔ کیسا حسن و جمال اور کیسا کمال دا اللہ تعالیٰ نے آپ کو جمال عطا فرمایا ہے۔ آؤ ذرا توجہ فرمایا جی اللہ دے قرآن تے غور کریا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو فرمایا اے میرے نبی یا ایوہ النبی، اے میرے نبی، اے میرے پیغمبر، میرے رسول، انا ارسلناک شاہدا، سونیا اسی تنوں گلایا اور اسی تنوں رسالت عطا فرمائیے اور اسی تنوں شاہد بنا کے بھیجے، ومبشرا اور
مبشر بنا کے بھیجا ہے، ونذیرا اور نذیر بنا کے بھیجا ہے، وداعیا الی اللہ اور داعی الی اللہ بنا کے بھیجا، وسراجا منیرا فرمایا تنو سراج منیر بنا کے بھیجا، شاہد دمانا شہادت دین والا، مبشر دمانا خوشخبریاں دین والا، نذیر دمانا اللہ دے عذاب تو آگاہ کرنے والا، اللہ دے عذاباں تو لوگاں نو ڈران والا۔ اللہ اکبر حضرت محترم داعیا الی اللہ، داعی الی اللہ لوگاں نو بتاں تو ہٹا کے، حجراں شجراں قبراں تو ہٹا کے ایک اللہ ول بلان والا، وسراج منیرا۔ اللہ اکبر حضرت محترم اللہ فرماندے نے سونیا اساں تانوں سراج منیر بنایا، یعنی چمکدا ہوا آفتاب بنایا، روشن چراغ بنایا۔ حضرات محترم محدثین نے، ائمہ دین نے، مفسرین نے جدوں اس آیت کریمہ دی تفسیر نو بیان کیتا، اللہ اکبر ہر مفسر نے، ہر تفسیر لکھن والے نے اس بات کو لکھیا ہے، اللہ تعالی نے اس جملے اندر وسراجا منیرا میرے نبی دا حسن بیان کیتا ہے، میرے نبی دا جمال بیان کیتا ہے۔ قلعیاں والا دے رہن والے ہو، گرد و نواح تو آ کے قرآن و سنت دی بات کو سماعت کرنے والے میرے مسلمان بھائیو، چاہ پیپل والا تو آن والے ہو، اللہ اکبر اور منگڑا والا تو آن والے، قاری عبید اللہ صاحب، قاری عبداللہ صاحب دی جناب قیادت دے اندر جڑے میرے بھائی تشریح لے کر کے آئے جے، مامو کانجن دے پاسیو، گرد و نواح نال تعلق رکھن والے مسلمان بھائیو، گل بڑی توجہ نال سنیا جے، اللہ اکبر بڑے غور نال گل سنیا جے۔ اللہ تعالیٰ نے میرے نبی دا جمال بیان کیتا ہے، میں اس نبی دی صفتاں کی بیان کرا، میں اس نبی دے جمال نو کیویں بیان کرا۔ اللہ اکبر حضرات محترم میری کیڑی حیثیت ہے، میرے نبی دا شان ایڈا اللہ، میرے نبی دا مقام ایڈا اللہ، میرے پیر دی عظمت ایڈی بلند ہے۔ اللہ تعالیٰ نے جدیاں تعریفاں اللہ نے اللہ اکبر پورا قرآن پڑھ دیتا ہے، جدیاں حمداں جناب جدیاں تعریفاں اندر، جدیاں صفتاں دے اندر اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کیتا ہے۔ اللہ فرماندے وا سراج منیرا، سونیا اساں تانوں سراج منیر بنایا ہے، چمکدا ہوا آفتاب۔ اللہ اکبر توجہ کریا جے قلعیاں والا دے پاسیو، ایک سورج او آسمان والا سورج، ایک سورج زمین والا سورج۔ اللہ اکبر او سورج جدوں چمکدا ہے نا اپنی آب و تاب اندر آندا ہے تے دنیا دے اندھیرے مٹاندا ہے۔ اے سورج جدوں اپنی آب و تاب اندر آیا، اس سورج نے اندھیرے مکائے، اس سورج نے جہالتاں مکائیاں، اس سورج نے چڑھ کے دنیا نو روشن کیتا ہے۔ اس سورج نے آ کے دنیا اندر اللہ دی رحمت نال نور ہدایت بن کے آئے نے، اس سورج دیاں کرناں پہ جان۔ اللہ اکبر ذات محترم اس سورج دیاں کرناں پین نال اللہ دی زمین تے تہاڈیاں فصلاں تیار ہو جاندیاں نے، اس سورج دیاں کرناں پہ جان حضرات محترم پھلاں تے پھل پک کے تیار ہوندے نے، اس سورج دیاں کرناں پہ جان گندم تے گندم پک کے تیار ہوندی ہے، اس سورج دیاں کرناں پہ جان اللہ اکبر تواڈے فروٹ تے فروٹ پک کے تیار ہو جاندے نے تے میرے کریم نبی دیاں کرناں پہ جان اللہ اکبر اس نبی دیاں میرے کملی والے دیاں کرناں پہ گئیاں۔ اللہ اکبر حضرت محترم جناب حضرت ابو بکر تے صدیق اکبر بن گئے، میرے نبی دیاں کرناں پئیاں۔ جناب عمر تے عمر فاروق اعظم بن گئے، میرے نبی دیاں کرناں پہ گئیاں۔ حضرت عثمان تے ذوالنورین بن گئے، میرے نبی دیاں کرناں پہ گئیاں۔ حضرت علی المرتضیٰ تے شیر خدا بن گئے، حیدر قرار بن گئے، میرے نبی دیاں کرناں پہ گئیاں۔ میرے بلال تے اللہ تعالیٰ نے مؤذن رسول بنا دیتا ہے، میرے نبی دیاں کرناں پہ گئیاں۔ سعد و سعید تے اللہ نے عشرہ مبشرہ دی لڑی پرو دیتا ہے۔ اللہ اکبر او دنیا والے ہو، آسمان والے سورج دیاں کرناں پہ جان تے فصلاں تیار ہوندیاں نے، میرے نبی والیاں کرناں پہ جان تے مسلماناں دیاں نسلاں تیار ہوندیاں نے۔ اللہ اکبر وسراج منیرا، سونیا اساں تانوں سراج منیر بنایا ہے۔ توجہ کریا جے کیسا جمال عطا کیتا ہے، میں تہاڈا ذوق تو بالا کراں۔ میرے آقا دا حسن و جمال سبحان اللہ، اسی بھی پڑھ لو آندی ہے تانوں سبحان اللہ، اچھی ایک باری پڑھو خا سبحان اللہ۔ میرے آقا دا حسن و جمال سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، نہیں ملتی ہے جگتے مثال سبحان اللہ، سبحان اللہ۔
دا مل کے ذکر جیڑا چاہندا ہے جنت چ لاوے شجر جیڑا چاہندا ہے جنت چ لاوے شجر اوتے مل کے پڑھے میرے نال سبحان اللہ سبحان اللہ میرے آقا دا حسن و جمال سبحان اللہ ایویں دور دور رہ کے گلا نہ کریا کر بھابی لوگ نے مندے ہی کوئی نہیں ادب کردے ہی کوئی نہیں احترام نہیں کردے قدر نہیں کردے شان بیان نہیں کردے آج میری مجلس دے اندر بیٹھ میرے سامنے میں تینوں سونے نبی دا حسن سنا کے جاواں میں سونے نبی دیاں تعریفاں سنا کے جاواں میں آقا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا جمال تیرے سامنے رکھا اللہ دی توفیق و رحمت دے نال میری جماعت دے قائدین نے آج دا جلسہ سجایا ہی اس واسطے وے موضوع لکھ دیتا ہے جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ پیار نہیں تھی اور کیے یہ محبت نہیں تھی اور کیے یہ عقیدت نہیں تھی اور کیے اسی تے کریا بستی بستی نگر نگر اندر لوگوں نے پیغام دیندے پھرنے اور لوگوں میرے نبی نو اللہ تعالیٰ نے ہر لحاظ نال بڑا اللہ بنایا ہے اشرف والا بنایا بلند و بالا بنایا کردار دے لحاظ نال ویار دے لحاظ نال سیرت دے لحاظ نال صورت دے لحاظ نال اللہ اکبر بڑا سونا بنایا اور توجہ کریا جی جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تواڈے سامنے رکھا حضرات محترم 12 جناب 9 ربیع الاول اللہ اکبر حضرات محترم 9 ربیع الاول صبح صادق دا وقت فجر دی جناب نماز قریب وقت اے مکہ جناب مکہ معظمہ دے اندر میرے نبی دی آمد ہو رہی ہے سیدہ آمنہ دے گھر اندر میرے پیغمبر دی آمد ہو رہی ہے ایک جڑا آسمان والا سورج ہے وہ بھی چڑھن دیاں تیاریاں اندر اے سراج منیر دنیا جہان دیاں تیاریاں دے اندر اللہ اکبر سورج نے آ کے اندھیرے مکانے نے اس سورج نے آ کے جہالتاں مکانیاں نے آگے میرے نبی دنیا تے تشریف لے کر کے آگے سیدہ آمنہ دی گود اندر میرے نبی تشریف لے کر کے آگے اللہ اکبر آگیا جدے آن دیا دعاواں اللہ تعالیٰ کو حضرت ابراہیم پیغمبر نے اللہ دے گھر بیت اللہ نو بنان تو بعد منگیاں سن اج آگے او نبی جنیاں بشارتا اللہ اکبر ذات محترم حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو پہلے ہی دے دتیاں سن اج آگے او نبی جی دا عالم ارواح دے اندر اللہ اکبر سکہ کائنات دے رب نے نبیوں دے سامنے بنوایا سی اج آگے میرا کملی والا آگے میرا مرشد آگے میرا رہبر آگے میرا لیڈر آگے والی بتہا آگے شمس الضحیٰ آگے بدر الدجا نبی پاک علیہ السلام دی آمد ہو گئی ہے تے ماں نو پتر نال پیار ہوندا ہے میرے نبی نو ویکھیا چومیا میرے نبی نو بوسے دتے پیار کیتا اللہ اکبر سیدہ آمنہ اپنے بیٹے اپنے لال نو ویکھ کے بڑیاں خوشبیاں ہوندیاں نے حضرات محترم مکے دیاں بیبیاں آ کے میرے نبی نو ویکھیا تے جیڑی ویندی ہے آندی آمنہ تینوں مبارک ہوے انج دا ساڈی اکھ تے کدی وی نہیں ویکھیا ایڈا سونا اللہ نے تینوں لال دیتا ایڈا سونا اللہ نے تینوں بحال عطا کیتا ہے حضرات محترم مکے دے چودھریاں ویکھیا انہاں کیا ساڈی اکھ انج دا کدی نہیں ویکھیا دادا جی نے ویکھیا انہاں کیا میری اکھ کدی انج دا نہیں ویکھیا بڑا بے مثال ہی اللہ نے عطا کر دیتا ہے سیدہ آمنہ اپنے بیٹے نو اپنے ہتھاں چ لے لیندیاں نے تے جان دیو جدوں ماں نو اللہ تعالیٰ کسی عورت نو بچہ عطا کر دے تے ماں دیاں سوچاں بڑی دور دور تک دوڑدیاں نے میرا پتر جوان ہوئے گا میں انج کرنا ہے میں اپنے پتر نو پڑھا لکھا کے انج دا بنانا ہے میرا پتر کھیلن دے قابل ہوئے گا انج دے کھلونے لے کے دینے نے میرا پتر چلن دے قابل ہوئے گا انج کر کے چلانا ہے تے سیدہ آمنہ اپنے بیٹے نو ویکھ کے خوش بھی ہوندیاں نے تے اپنے خاوند دی جدائی تے کدی رو بھی پیندیاں نے غور کرن لگ جاندیاں نے تے زبانے حال نال اپنے دل ٹیندیاں ہونیاں نے زبانے حال نال وی انج دے جملے بولدیاں ہونیاں نے کاش عبداللہ اج تسی موجود ہوندے نا تے اپنا لال ویکھ کے تہاڈا کلیجہ خوش ہو جاندا ٹھنڈا ہو جاندا اج تسی راضی ہو جاندے کہ ایڈا سونا لال اللہ نے عطا کیتا ہے ایڈا سونا لال اللہ نے عطا کیتا ہے گل مقدراں دی ہے گل قسمتاں دی ہے اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فاوا سونیا اساں تانوں یتیم پیدا کیتا اجے میرے نبی دنیا تے آئی نہیں تے میرے نبی دے والد محترم دنیا فانی تو رحمت فرما گئے نے تے ماں آمنہ اپنے بیٹے نو ہتھاں چ لے کے اللہ اکبر لوریاں وی دیندی ہے تے سوچاں وی سوچ دی ہے اللہ اکبر کل نو میرا پتر بیبیاں آندیاں نے آمنہ کیوں پریشان ہے کس گل تو پریشان ہے ایڈا سونا لال اللہ نے عطا کیتا ہے ایڈا سونا اللہ نے بیٹا عطا کیتا ہے بیبیو مینوں پتہ ہے جدا لال میں کسے دا نہیں ویکھیا مگر سوچ دی اس گل نو میرے پتر دا
باپ کوئی نہیں. کل میرا پتر جدوں بازار جان دیاں ضداں کرے گا, میرا پتر سیر کرن دیاں ضداں کرے گا, کون میرے پتر نو بازار دیاں کندھیاں تے چوک کے سیراں کرائے گا؟ جدوں میرا پتر کھلونے طلب کرے گا, کون میرے بیٹے نو کھلونے لیا کے دے گا؟ ماں دیاں سوچاں دوڑ دیاں پیاں نے تے فکراں چل رہیاں نے ذہن اندر. اللہ اکبر. تے میں آنا وا میرا جناب میرے تصورات آندے نے کائنات دا رب کہندا نا آمنہ تینوں پتہ ہی نہیں اسی تینوں کڈی شان والا بیٹا عطا کیتا ہے, کڈے مقام والا پتر عطا کیتا ہے. آمنہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں. تو سوچ دی پئی ہے میرا پتر سیر کرن جائے گا, کون کرائے گا؟ میرا پتر کھلونے منگے گا, کون اینو کھلونے لیا کے دے گا؟ آمنہ اساں تینوں ایڈا شان والا پتر عطا کر دیتا ہے, اگر اینو سیر دی لوڑ پے گئی میں کائنات دا رب اینو 7 آسماناں دی سیر کرا چھڈاں گا. کھلونا منگے گا میں آسمان دا چن تیرے پتر دا کھلونا بنا چھڈاں گا. اللہ اکبر. جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایڈا سونا جمال. حضرات محترم توجہ کرنا غور کرنا. وقت آیا اللہ نے 7 آسماناں دی سیر بھی کرائی. وقت آیا میرے نبی نے انگلی دے اشارے نال چاند نو ٹکڑے کر کے وکھا دیتا. حضرات محترم میرے نبی نو اللہ تعالی نے ایڈا کمال عطا کیتا, ایڈا جمال عطا فرمایا ہے. دنیا کائنات دے لوگوں توجہ کریا جے جیڑا ویکھدا ہے آندا ساڈی اکھیں دا کوئی نہیں ویکھیا. مکے اندر دائیاں آ گئیاں, جیڑی دائی ویکھے آمنہ تینوں مبارک ہون ایڈا سونا تے ساڈی اکھ کدی نہیں ویکھیا. اسی پھردیاں رہنیاں وا, اسی ویکھدیاں رہنیاں بیبییاں دے بال, ایڈا سونا اسی نہیں ویکھیا. سیدہ آمنہ فرماندی ایڈا سونا میں بھی نہیں ویکھیا. مکے دیاں بیبییاں کہندی ایڈا سونا اسی نہیں ویکھیا. مکے دے چودھری کہندے ایڈا سونا اسی نہیں ویکھیا. دادا جی کہندے ایڈا سونا میں نہیں ویکھیا. ایتھے عام لوگ نے حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے سونیا میں پورب بھی گیا, پچھم بھی گیا, شمال گیا, جنوب گیا, پوری زمین دے چکر لائے. حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک میں نبیاں پڑھویاں لے کے آندا رہا ہاں. میں ہر پیغمبر کول گیا, ہر بندے نو ویکھیا, زمین و آسمان دے چکر لائے نے, پر اللہ دی قسم سونیا میں بھی تہاڈی مثل کسے نو نہیں ویکھیا. تسی اپنی مثال آپ ہی ہو. اللہ اکبر. تہاڈے ورگا رب نے کسے نو نہیں بنایا. تے میرا دل آندا ہے, میرا تصور آندا ہے اللہ کہندے ہونے نے جبرائیل کی ہو گیا ہے. اے مکے دے لوگو, اے آن والی دائیو, مکے دیو بیبیو, اے میرے نبی دی والدہ, اے میرے نبی دے دادا جان, کی پہ سوچ دے جے, کی پہ کہندے جے ساڈی اکھیں دا ویکھے کوئی نہیں. تسی ویکھنا کتھوں ہے اے دے نال دا میں رب نے بنایا ہی کوئی نہیں. کسے ماں نے ایڈا سونا جایا ہی کوئی نہیں. انج دا اسی بنایا ہی کوئی نہیں. اللہ تعالیٰ نے ایڈا سونا بنایا کوئی نہیں, جسے ماں نے ایڈا سونا چاہیا کوئی نہیں. تاہی تے اسی کہنیا اوے چھاٹ ٹر لیا کرنیا نو تیا اونوں من لئیے جدے نال دا رب بنایا ہی کوئی نہیں. اللہ اکبر. ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے, سونے آندے مان ٹوٹ گئے. سونے ورگا آقا ورگا نہ سونا کوئی آیا, تے سونے آندے مان ٹوٹ گئے, سونے آندے مان ٹوٹ گئے. میں اپنے تصورات دے گل کریا کرنا وا. موڑ موڑ جانے ویکھے آمنہ دی گلیے, تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے. جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا, پھر تاریاں نو بلایا. جدوں تاریاں جرمٹ پایا پھر ساریاں نے گایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے, سونیاں دے مان ٹوٹ گئے. چڑھ چنا تے کر روشنائی, نہ کر تو مان گھنیرا. تیرے جائے چن نت پہ چڑھ سن چنا, تیرے جائے چن نت پہ چڑھ سن سانو مدنی باج ہنیرا. ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے.
سراجا منیرا سونیا اساں تانوں سراج منیر بنایا چمکدا ہویا آفتاب روشن چراغ بنایا توجہ کریا جے غور کریا جے دنیا تے تسی سونے تے بڑے ویکھے بڑے بڑے حسن والے ویکھے بڑے بڑے جمال والے ویکھے مگر میں تانوں فرق دساں میرے پیر دے حسن و جمال دا تے عام لوگاں دے حسن و جمال دا فرق پتہ ہے کی ہے ایتھے لوگ دنیا دا حسن ویکھ لین نا اللہ اکبر آکھے جی چنگا بھلا سی فلاں دا حسن ویکھیا فلاں دے پیچھے انج دا لگا انج دا مجنون دا بنیا کہ اونجی برباد ہو گیا زمیناں وک گئیاں پیڑیاں وک گئیاں مربے ختم ہو گئے ایڈیاں جناب مجھاں گاواں وک گئیاں بندہ برباد ہو گیا ایسا نشیاں تے لگا ایسا دے پیچھے لگا ایسا دے پیچھے پاگل ہویا برباد ہو گیا اللہ اکبر لوگوں دنیا دے لوگاں دا حسن ویکھ کے لوگ برباد ہوندے نے پر قسم رب ذوالجلال دی میرے نبی دا حسن ویکھ کے لوگ آباد ہوندے نے اللہ اکبر دنیا نو ویکھ کے لوگ برباد ہو جاندے میرے نبی نو ویکھ کے لوگ آباد ہو جاندے دنیا نو ویکھ کے لوگ پریشانیاں اندر مصیبتاں اندر پہ جاندے میرے نبی دا جمال ویکھ کے میرے نبی دا کمال ویکھ کے اللہ اکبر لوگاں نو راحت ملدی چین ملدا گل کوڑوں نہیں کر رہا ذمہ نال کر رہا ذمہ دار سٹیج تے بیٹھ کے کر رہا اللہ اکبر مرکزی جمعیت اہل حدیث دا درجہ چوکیدار اہل حدیث یوتھ فورس خادم حضرات محترم توجہ کریا جی حدیث پاک کے چاہندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کہ یار حضرت سبحان رضی اللہ تعالی میرے نبی کول آئے اللہ اکبر میرے نبی نال محبتاں دے اظہار پہ کر دے نے فرمایا سونیا مینوں تواڈے نال بڑا پیار ہے مینوں تواڈے نال بڑیاں محبتاں نے اللہ دے نبی جی میری کیفیت یہ ہو گئی ہے جدوں میں اپنے کام اندر ہونا وا اللہ اکبر جدوں میں بے قرار ہونا وا جدوں میں بے چین ہونا وا تے میں دوڑ لا دینا تواڈے ول تے جدوں آ کے تانوں تک لینا وا مینوں قرار لب جاندا ہے تانوں ویکھ لینا وا مینوں سکون مل جاندا ہے تواڈی زیارت لب جاندی ہے تے میں آباد ہو جانا وا اللہ اکبر تے جدوں اپنے معاملات تے جا کے مشغول ہونا وا تے پھر پریشان ہو جانا بے چین ہو جانا تے جدوں قرار دی لوڑ ہوے میں تواڈے ول دوڑ کے آ جانا تانوں تکن نال مینوں سکون لبدا ہے تانوں ویکھن نال مینوں قرار لبدا ہے تے سونیا نبی آ ایک سوچ ایک خیال جڑا مینوں ڈراندا پیا پریشان پیا کردا ہے فرمایا سبحان کیڑا خیال ہے اللہ دے نبی جی اللہ تعالی دا فیصلہ ہے موت تے ساریاں تے آ جانی ہے تسی بھی دنیا چھڑ کے چلے جانا ہے میں بھی دنیا چھڑ کے چلے جانا ہے تے اللہ تعالی دا تواڈے نال وعدہ ہے اللہ تانوں مقام محمود عطا کرن گے اللہ تعالی تانوں بڑا اونچا شان عطا کرن گے تے میں ورگا گناہگار بندہ میں ورگا خطا کار بندہ جنت تے چلا بھی گیا اللہ دی رحمت توفیق نال تے اللہ تعالی پتہ نہیں کیڑی جنت دی نکر اندر کتھے جگہ دین گے تے جنت اندر اگر مینوں تواڈا دیدار نہ لبیا تے میرا کی بنے گا مینوں تے قرار ہی تانوں ویکھن نال آندا ہے تانوں نہ تکا تے میں بے قرار ہو جانا وا واہ میرے نبی دے یاراں دی محبتاں میرے نبی دے یاراں دا پیار گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے تے میرے نبی دے یاراں دی سیرت ول ویکھ اتنا پیار ہے میرے نبی نال فرمایا سونیا مینوں تے اس جنت وچ بھی قرار نہیں لبے گا اگر تواڈا دیدار ہی نہ لبیا اگر تواڈا چہرہ ہی نہ تک سکیا میں کی کراں گا میں تے بے قرار ہو جاواں گا بے چین ہو جاواں گا اللہ اکبر پیار دی انتہا ہے محبت دی انتہا ہے میرے نبی نال اتنی الفت ہے میرے نبی دے یار نو تے میرے نبی دے حسن و جمال دا اس قدر حضرات محترم پروانہ بن گئے میرے نبی دا یار فرمایا تانوں ویکھن تے قرار لبدا ہے سونیا اس جنت اندر جا کے بھی مینوں قرار نہیں ملنا اگر تواڈا دیدار نہ لبیا تواڈے جناب رخیں وضوانو میں تک نہ سکیا میرا کی بنے گا اللہ اکبر گلاں ہو رہیاں نے اللہ تعالی نے آسمان تو قرآن نازل کر دیتا قلعیاں والا تے رہن والے ہو گرد و جماعت تو آن والے ہو میرے دل اندر بھی خواہش ہے کہ نبی پاک دا دیدار مل جائے تواڈے دل وچ بھی خواہش ہے اللہ دے رسول دا دیدار مل جائے کرنا چاہندے ہو کملی والے دا دیدار سنو اللہ دا قرآن تے غور کر لو اللہ تعالی فرماندے وا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا والے کریم فرماندے
نے سونے اپنے اس یار نو بھی کہہ دے، اپنی امت دے لوگوں نو پیغام دے دے، جیڑا بندہ اللہ اکبر تواڈی تابعداری کرے گا، اللہ تے اللہ دے رسول دا فرما بردار بنے گا، اللہ تے اللہ دے رسول دی تابعداری کرے گا، اللہ تعالیٰ اس بندے نو اپنے انعام یافتہ لوگوں شامل کر لے گا، اپنے پیاریاں دی صف شامل کر لے گا، اونا دی صف اندر صراط الذین انعمت علیہم، اللہ اکبر جنہ تے اللہ نے انعام کیتے نے، جنہ تے اللہ نے اپنا فضل کیتا ہے، اللہ فرماتے ہیں میں اپنے پیاریاں دی صف چونو شامل کر لواں گا، کون نے رب دے پیارے من النبیین، اللہ دے نبیان دی جماعت، والصدیقین، اللہ اکبر سچیاں دی جماعت، والشہداء والصالحین، شہداء دی جماعت اور صالحین دی جماعت، اللہ فرماتے ہیں یہ ساتھ بڑا پیار ہے، میں انہاں لوگاں نو عطا کرنا ہے، اللہ اکبر جنہاں میرے نبی دی مان کے زندگی گزاری، جنہاں کلمہ پڑھیا تے میرے نبی دی تابعداری کر کے وفائی، امتیا اللہ دے رسول دا تابعدار بن جا، میرے نبی دا کہنا نہ موڑیا کر، حضور دی حدیث دے سامنے چونکہ چنانچہ اگر مگر نہ کریا کر، اپنی خواہشات دی پیروی نہ کریا کر، اپنا نک نہ ویکھیا کر، اپنے مفتی تے اپنے وڈیرے دی گل نو میرے نبی دی بات تے ترجیح نہ دیا کر، تو میرے نبی دا پکا تابعدار بن جا، کائنات دا رب تینو جنت بھی عطا کرے گا تے میرے نبی دا گوانڈ بھی عطا کرے گا، اللہ تعالیٰ تینو جنت بھی دین گے تے میرے نبی دا روزانہ تینو دیدار بھی لبے گا، حضور دا گوانڈی بنا دیتا جائے گا، تینو پڑوسی بنا دیتا جائے گا، حضرات محترم نبی پاک علیہ السلام پتہ لگا میرے نبی دا دیدار کر کے لوگاں نو قرار لب جاندا ہے، چین لب جاندا ہے، حضرات محترم بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ فرمایا کرتے سن میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے گھیریاں کوئی چہرے نو تلوار گئے تلوار دی کوئی تار گئے کوئی بدل دا لشکار گئے کوئی بجلی دا چمکار گئے میں جن کہاں انصاف نہیں میں جن کہاں انصاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن دات چہرہ صاف نہیں ایتھے چن نو پوچھدا کون سورج دی نیوی کون سورج دی نیوی کون ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں کوئی اچھی لیندا سا نہیں کوئی جا پوچھ لے ابشی بلال نو جس ڈٹھئی آمنہ دے لال نو اللہ تعالیٰ فرمان دے رہے ہیں فرمایا وَسِرَاجًا مُنِيرًا میرے پیغمبر سراج منیر بن کے آئے اللہ اکبر قربان جاواں صدقے جاواں اللہ فرماندے سونیا اساں تانوں چمکدا ہویا آفتاب بنایا روشن چراغ بنایا توجہ کریا جے غور کریا جے میرے نبی دے جمال دا تذکرہ پہ ہوندا ہے اوے لوگو ایک گل ہور سن لو دنیا دا حسن ویکھ کے دنیا دا حسن ویکھ کے بندے بربادیاں ول جاندے نے بندے ناکامیاں ول جاندے نے اللہ اکبر یار اے شرابی قادری بنیا فلاں دے اس پیچھے لگیا اوندا حسن تکیا بندہ شراباں تے لگ گیا اوندا حسن تکیا بندہ زانی بن گیا اوندا حسن تکیا گناہاں تے لگیا کہ گناہ تے بربادی بندے نو جہنم ول لے کے جاندی ہے دنیا دا حسن تک کے بندے جہنم دے ول جاندے نے تے میرے نبی دا حسن تکن والے اللہ اکبر حضور فرماندے نے جڑے بندے نے ایمان دی حالت اندر ایک بار میرا چہرہ تکیا ہے اللہ تعالیٰ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیں گے اللہ تعالیٰ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیں نے جنہیں ایمان دی حالت دے اندر اللہ اکبر میرے نبی دا دیدار کر لیا میرے نبی نو تک لیا وہ دنیا دے لوگاں نو ویکھ کے بندے پٹھے پاسے لگ جاندے نے دنیا دا حسن ویکھ کے بندے شراباں تے زناکاریاں تے بدکاریاں فحاشیاں تے لگ جاندے نے میرے نبی نو تکن والے جنت دے رستے تے چل پیندے نے میرے نبی نو تکن والے اپنی آخرت چنگی بنا جاندے نے اللہ اکبر ذات محترم جنہیں تک لیا میرے کملی والے نو ایمان دی حالت دے اندر اللہ اندے تے جہنم دی آگ حرام کر دین گے اللہ تعالیٰ اندے تے جنت واجب فرما دین دے نے تے میں نو ایتھے کہہ لین دیو میرا جملہ ضائع نہ کر دیا دے اللہ اکبر میں نو ایمانداری نال دسو نا یار اوے جیڑا بندہ ایک بار میرے نبی دا
دیدار کر لے ایمان دی حالت اندر او دے تے جہنم دی اگ حرام ہے تے جڑا صبح بھی میرے نبی دا دیدار کرے اور جڑا دوپہرے بھی میرے نبی دا دیدار کرے عصر ویلے بھی میرے نبی دا دیدار کرے مغرب ویلے بھی میرے نبی دا دیدار کرے عشاء ویلے بھی میرے نبی دا دیدار کرے اللہ اکبر او دے ایمان تے کوئی شک کیتا جا سکتا ہے او دے تے کوئی گل کیتی جا سکتی ہے اوے ظالمہ تبرہ کرنا میرے نبی دیاں یاراں تے جنہ فجر میرے نبی دے پیچھے پڑھیے جنہ ظہر میرے نبی دے نال پڑھیے جنہ عصر میرے نبی دے نال پڑھی اللہ اکبر میرے نبی دے اللہ اکبر حضرات محترم فجر و ظہر دے ساتھی عصر و مغرب دے ساتھی عشاء دے ساتھی تہجد میرے نبی نال لڑ کے پڑھن والے میرے نبی نال سفر کرنے والے میرے نبی نال لڑ کے کفار دا مقابلہ کرنے والے انہاں تے بولنے انہاں دے بارے بکواس بازیاں کرنا نہ اللہ دیا بندیا او جڑا ایک بار ایمان دی حالت وچ میرے نبی نو تک لے اللہ دے تے جہنم دی اگ نو آرام کر دیندا ہے تے جنہ بچے میرے نبی دی وجہ میرے نبی دی خاطر اللہ دی رضا دی خاطر بچے شہید کروا دیتے جنہ ماپے لٹا دیتے جنہ اپنی بیویاں بیوہ کرا چھڑیاں جنہ اپنے جائیداداں لٹا چھڑیاں اپنے جسم دے ٹکڑے کروا چھڑے ظالماں تیری زبان کھل دیے تو ان صحابہ دے خلاف کھل دیے تیری زبان بول دیے تو ان صحابہ دے خلاف کھل دیے انہاں دے ایمان دے شک کرنے جنہاں نے قربانیاں دیتیاں میرے پیغمبر دی محبت دے اندر جنہ اپنا علاقہ چھڑیا تے میرے نبی واسطے انہاں دے خلاف گلاں کرنے جنہ اکھاں کڈا لیاں پر میرے نبی دا کلمہ نہ چھڑیا جنہاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے پر میرے نبی دا کلمہ نہ چھڑیا جنہاں نو تپدی انگاریاں تے لٹا کے سلام دتیاں گئیاں پر میرے نبی دا کلمہ نہ چھڑیا اوے میرے نبی نو تکن والے اللہ دی قسم ہے جنہ تک لیا ایک بار ایمان دے نال اللہ اکبر محبت دے نال پھر جان جو گئی نہ رہیا اللہ تعالی نے انج رنگ لا دیتے انج محبتاں پہ گئیاں میرے نبی نال انہاں جاناں دتیاں نے پر اللہ اکبر میرے نبی دا ساتھ نہیں چھوڑیا اللہ تعالی فرماتے ہیں محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرماتے ہیں سونیا اساں تانوں رسالت عطا کیتی ہے جڑے تواڈے سنگی ساتھی نے جڑے تواڈے یار نے جڑے تواڈے حبدار نے کافراں واسطے سخت نے آپس اندر بڑے نرم نے کتے رکوع دی حالت اندر کتے سجدے دی حالت اندر نظر آندے نے کلیاں والا تے رہن والیو ایک گل تے کرن لگا میں دیر نشین کر لو جیڑا کوئی بندہ صحابہ دے خلاف گل کرے نا انہوں جواب دیا جی اللہ دے قرآن وچوں اللہ اکبر اللہ نو پتا سی قیامت دے قریب جا کے نبی پاک علیہ السلام دی آمد دے کوئی 1500 سال بعد انج دے بھی پیدا ہو جان گے جڑے نبی دے صحابہ دے امام تے شک کرن گے اور صحابہ نو مندہ بولن گے جڑے کہن گے او تے دنیا دے لالچ واسطے آئے سن او تے چودر واسطے آئے سن او تے محلہ ماڑیاں واسطے آئے سن انہاں نو تے دنیا دا لالچ سی دل وچ اللہ نے اج تو 1500 سال پہلا 1450 سال پہلا میرے نبی دے سینے تے قرآن نازل کر کے انہاں ساریاں دے منہ بند کیتے ہوئے نے اللہ تعالیٰ فرماندے نے اللہ اکبر توجہ کریا جی فرمایا اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا والے کریم فرماندے کافراں واسطے سخت نے آپس وچ نرم نے نمازاں پڑھن والے سجدے کرن والے اور جو سن لو گل اللہ فرماندے نے دنیا والیو جان دیو میرے پیغمبر دے جان والے یہ سارے کام کس واسطے کر دے نے دنیا دے لالچ واسطے نہیں دنیا دے تمے واسطے نہیں بلکہ فضلا من اللہ و رضوانا ایک کوئی گل انہاں دے دل وچ ساڈا اللہ راضی ہو جائے ساڈا مولا راضی ہو جائے اللہ اکبر اللہ جی صحابہ جو یہ چاہتے نے پھر تسی راضی ہوئے کہ نہیں ہوئے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ اللہ تعالیٰ فرماندے نے اللہ تعالیٰ فرماندے نے او ساڑھے تے راضی نے اسی انہاں تے راضیاں اللہ اکبر اللہ تے محترم توجہ کریا جے غور کریا جے رب تے او راضی تے رب انہاں تے راضی رب تے او راضی تے رب انہاں تے راضی باقی سب کچھ دھوکھا بازی میں قرآن کھول کھول کے بخواں گا
ہنی رلے اج بھی نہیں رلے کل بھی او ہنی رلے اج بھی نہیں رلے دل نہ منے جدا او نال میرے چلے اور رل ستے سونے یارانوں وکھاواں گا میں تاں رتبے صحابہ دے سونا مانگا اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے باپ دور نہ چلی جائے جیڑا میرے نبی دا حسن ویکھ لے ایمان دی حالت وچ اللہ اون دے تے جہنم دی آگ حرام کر دیندے نے جنت او دے تے واجب ہو جاندی ہے میرے نبی دے یار سارے ہی جنتی میرے نبی دے سارے یار جہنم تو آزاد میرے نبی دے سارے یار جنت دے مہمان میرے نبی دے سارے یاراں تے اللہ راضی ہے حضرات محترم انہاں سارے یاراں وچوں انہاں دے سردار دی تانوں گل سناواں سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کون صدیق اکبر ہے کون میرے نبی دا یار ہے اللہ اکبر میں تانوں یار غار دی گل سناواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے نبی دا بدار دعا کریا کردے سن کیا کردے سن دو تین چیزاں مینوں دنیا تے بڑیاں محبوب نے بڑیاں پیاریاں نے پر میں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جی کیڑیاں کیڑیاں پر میں دل چاہندا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام دا چہرہ مبارک میرے سامنے ہوئے تے میں حضور تو تکی جاواں نبی پاک دا دیدار ہی کری جاواں اللہ دے نبی نو ویکھی جاواں اسی طرح میرا دل کردا ہے مال میرا ہوے تے حکم اللہ دے نبی فرمان میں مال اللہ دے رستے چ دتی جاواں حضور دے اشاریاں تے منڈی جاواں اللہ اکبر دل کردا ہے بیٹی صدیق دی ہوے تے نبی پاک دی دعا ہوے امت دے مومناں دی ماں بن جاوے حضرات محترم یار قسمتاں دیاں گلاں مقدراں دیاں گلاں دعاواں بڑے کردے نے خواہشات تے بڑے لوگ رکھدے نے واہ صدیق تیری عظمت تے تیری شان نو سلام ہے تین خواہشاں رکھیاں نے اللہ نے تینیں ہی پوریاں کر دتیاں نے اللہ اکبر زمانہ جاندا ہے میرے نبی حکم دیندے صدیق گھر دا سارا سامان ہی لیا کے دے دیندا زمانہ جاندا ہے میرے نبی میرے صدیق دی بیٹی رضی اللہ تعالی عنہ دی بیٹی سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المومنین نے میرے نبی دی محبوبہ بیوی ہے میرے نبی دی پیاری بیوی ہے حضرات محترم توجہ کریا جے غور کریا جے تیسری گل بھی اللہ نے پوری کی تھی مکہ پاک کو ہجرت کر کے نکلے نبی پاک علیہ السلام نال نے ابو بکر صدیق بھی نال نے اور میں ابو بکر چلیے نا تیاریاں کر اللہ دا حکم آ گیا اللہ دا آرڈر آ گیا اب ہجرت کرنی ہے سونیا میں آدھر میں قربان جاما چلے گئے نال اللہ اکبر جا رہے نے سفر کر رہے نے نبی پاک علیہ السلام دی تلیاں سج گئیاں میرے نبی دیاں چل چل کے صدیق اکبر فرماندے سونیا تہاڈیاں تلیاں سج گئیاں اللہ اکبر تسی انج کرو نا میرے تے سوار ہو جاؤ میرے کندھیاں تے سوار ہو جاؤ سونیا گل پیار دی ہے گل محبت دی ہے ایتھے دنیا نو ویکھیا ہے میں جناب گھوڑے دا بڑا ادب کیتا جاندا ہے بڑا احترام کیتا جاندا ہے پوچھیا جائے کادے لئی اگے جی یہ گھوڑا امام حسین دا گھوڑا ہے یار 1400 سال پہلا یہ کتھوں آ گیا اگے جی نسبت ادھر دے چھڈیے اساں ایندا تعلق ادھر گڑی جوڑ چھڈیے او گھوڑا نہیں جدے تے حضرت حسین رضی اللہ تعالی سوار سن اللہ اکبر اے تے جناب ایویں اسی نسبت جوڑی ہوئی ہے اس گھوڑے دے نال او اللہ دیا بندیا میرا بھی ایک سوال ہے کی پیا کرنا ہے کی ایمان بنائی پھرنا ہے ایک پاسے میرے حسین دے گھوڑے دے نال جڑے گھوڑے نو نسبت دتی ہے کہ او دا بھی ادب پیا کرنا ہے اس جانور دی بھی تعظیم پیا کرنا ہے کادے لئی اگے اس گھوڑے تے میرے نبی دا نواسا سوار ہویا سی تے او دا حیا ہی نہیں کردا جدے تے میرا نبی خود سوار ہویا سی او دا قدر ہی نہیں کردا جدے تے میرے آمنہ دے لال خود سوار ہوئے میرے نبی نو کندھیاں تے اٹھایا حضرت محترم ابو بکر صدیق نے تے لے کے غار اندر چلے گئے نے اللہ اکبر حضرت محترم توجہ کرنا غور کر دے جانا تے غار دے جناب سوراخاں نو میرے صدیق نے بند کیتا ہے غار دی صفائی کیتی ہے نبی پاک نو آرام دی ضرورت ہے میرے نبی آرام کرنا چاہندے سونا چاہندے نے نیند آئی ہے پر میں سونیا آ جاؤ تسی میرے کول تشریف لے کے آؤ آرام کرو نا غار دے اندر جننے سوراخ بند کر دیتے ارے گل مکتوم والے نے کہے ایک سوراخ باقی رہ گیا ہے او دے اندر میرے صدیق نے اپنی ایڑی دے دیتی ہے ایج کر کے جناب اللہ اکبر چوکڑی مار لی میرے صدیق اکبر نے نبی پاک نے بلایا سونیا آ جاؤ آرام فرماؤ نا نبی پاک علیہ السلام آ کے میرے صدیق اکبر دی گودی چ لیٹ گئے نے میرے نبی نے اپنا سر مبارک حضرت ابو بکر
بکر صدیق دی گود وچ رکھ دیتا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام سو گئے نے آرام پہ کردے نے پھر ایک گل تے نقطے دی دساں ایمان والیا مینوں سچی سچی گل دسنا یار کدی دشمن دی گود وچ بھی بندے نوں نیند آئی ہے دشمن دی گود وچ بندے نوں کدی نیند نہیں آندی بندہ تے دشمن دے محلیوں ہی نہیں لنگیا کردا بندہ تے دشمن دے علاقے چ نہیں جایا کردا مینوں نقصان ہوئے اوئے ہمیشہ بندے نوں اپنے پیاریاں دی گود وچ نیند آندی ہے جنہاں تے بندے نوں یقین ہوے جنہاں تے بندے نوں بھروسہ ہوے آپ مر جان گے بچے مروا دین گے مینوں نقصان نہیں پہنچن دین گے انج دیاں دی گود دے وچ بندے نوں آرام ملدا ہے تسکین ملدی تے میرے نبی تے سو گئے حضرت ابوبکر صدیق دی گود اندر اللہ اکبر پتہ ملیا پیغام ملیا میرے نبی نوں میرے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیار ہی بڑھائے محبتاں بڑیاں یقین ہی بڑھائے اللہ اکبر حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی گود اندر میرے نبی آرام فرما رہے نے میں کہنا مولا کریم نے حضرت ابوبکر صدیق نوں کہا گیا صدیق تیریاں بڑیاں خواہشاں سن بڑی تیری تمنا سی ہن تک لے میرے نبی نوں رج رج کے میرے نبی دا جمال انج داوے میرے نبی جاگدے پے ہون تے میرے نبی نے اپنی پلکاں کھولیاں ہون کوئی بندہ میرے نبی دیاں کھچکا پا کے میرے نبی نوں تاک ہی نہیں سکدا ویکھ ہی نہیں سکدا ابوبکر اج تیرے واسطے سمندر بنا دیتا ہے اپنے نبی نوں تیری گود سلا کے تیری خواہش پوری کرنی ہے تاک لے میرے نبی نوں جنہ تکنا ہی دیکھ لے میرے نبی نوں جنہ ویکھنا تے میرے صدیق نے ٹک ٹکی لا لئیے تے نبی پاک نوں ویکھی جا رہے نے تکی جا رہے ہیں لگدا ہے جویں ریل وچ قرآن کھلیا تے صدیق تلاوتاں پہ کردے نے ریل وچ قرآن کھلیا تے میرا ابوبکر پڑھی جا رہا ہے تلاوتاں کیتی جا رہی ہے اللہ اکبر تکی جا رہے ہیں دیکھی جا رہے محبتاں دے نال میرے نبی پاک نوں ویکھ رہے حضرت ابوبکر صدیق دی اللہ نے خواہش پوری کیتی ہے تے کالے کولوں یہ گل برداشت نہیں ہوئی آ گیا کالا سپ اونے جناب آ کے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی ایڑی تے ڈنگ مارنے شروع کر دیتے اللہ اکبر میرے صدیق ڈنگ کھا رہے نے پر میرے نبی نوں نہیں جگا رہے نے ڈنگ کھا رہے نے اپنا پیر نہیں ہلا رہے نے اللہ اکبر میں کہنا صدیق اوے کالیا اج تو اپنی جفا دی انتہا کر صدیق وفا دی انتہا کر کے وکھائے گا تو جاندا ہی نہیں صدیق اکبر نو اللہ اکبر صدیق ہے ہی وفاواں دا مرکب صدیق ہے ہی وفاواں والا محبتاں والا ڈنگ ماردا رہیا زہر پھیلن لگ پیا صدیق اکبر رضی اللہ عنہ دی ایڑی اندر اللہ اکبر تے میرے ابوبکر دی اکھاں چ آنسو آ گئے پر قدم نہیں ہلایا میرے صدیق رون لگ پے پر لات نہیں ہلائی میرے نبی کتے بے آرام نہ ہو جڑو محبت ہوے تیج دی پیار ہوے تیج دا گلاں کرنا صحابہ دے بارے صحابہ تے تبرہ بولنا تے میرے صدیق دے بارے زبان درازی کرنا ہے اوے پیار ویکھ میرے صدیق دا محبت ویکھ میرے صدیق دی اوے بندہ سکے باپ نال ٹردا جاندا تے باپ دی وجہ کر کے بندے نوں ٹھڈا لگ جائے میں جوان ویکھے نے اپنے سکے باپ نوں کہے گا با خیال نال چل مینوں ٹھڈا لگ گیا چھٹ لگی صدیق دی ایڑی تے ڈنگ بجدے پے نے پر میرے نبی نوں بیدار نہیں پیا کردا کتے آرام ہی نہ خراب ہو جائے میرے نبی دا میرے نبی بے قرار نہ ہو جان بے چین نہ ہو جان وفا ویکھ میرے صدیق اکبر دی رضی اللہ تعالی حضرات محترم آنسو جڑا ہے نا او گریا نبی پاک علیہ السلام دے صحابی دا تے میرے نبی دے رخسار تے آ گریا ہے اللہ اکبر میرے نبی بیدار ہو گئے آج کوئی روے ہوندا باپ نوں چپ کراوے کوئی روے ہوندی ماں نوں چپ کراوے کوئی روے ہوندا بھائی ہوندی بہن نوں چپ کراوے صدیق تیری عظمت نوں سلام ہے تو رویا تے تینوں چپ کرایا تے آمنہ دے نال نہیں کرایا میں کرے اس نوں جمال نہیں کرایا میرے نبی بیدار ہوئے فرمایا ابوبکر کیوں پیا رونا ہے کی گل ہے کیوں پیا گھبرانا ہے میری آنکھیں چاسو کا دے لئی آئے ہے میرا دل آندا ہے میرے نبی کہندے صدیق تینوں پتہ ہے نا تیرا رونا میرے کول برداشت ہی نہیں ہوندا نہ رویا کر صدیق کیوں پیا رونا ہے کیوں پریشان کیوں نہ کس چیز نے تینوں روا دیتا ہے کنے تینوں نقصان پہنچایا میرے ابوبکر صدیق رضی اللہ عنہ فرماندے سونیا اے غار دے سوراخ ٹیڑی رکھی سی لگدا ہے مینوں سپ نے ڈنگ مارے نے بار بار مارے نے اللہ دے نبی جی درد برداشت نہیں ہوئی تے رون لگ پیا فرمایا ابوبکر اونے جو تینوں ڈنگ ماریا تو اٹھیا کیوں نہیں مینوں اٹھایا کیوں نہیں مینوں بیدار کیتا کیوں نہیں سونیا تانوں تکی جاندا سا دل ہی نہیں کیتا تانوں اٹھا لواں میرے نبی دا جمال ہی ایڈا پیارا ہے اللہ اکبر
صدیق سب دے ڈنگ پیا کھاندا ہے پر نبی پاک دے چہرے تو نظر نہیں ہٹانا چاہتا. اے منظر پتہ نہیں دوبارہ لبنا کہ نہیں لبنا, اے موقع دوبارہ لبنا کہ نہیں لبنا. ابو بکر تو روئی جانا ہے یار کیوں پیا رونا ہے. تے میرے صدیق اکبر فرماندے نے اللہ اکبر, میں ترجمہ نہیں کرا, میرے ابو بکر صدیق دے انج دے خیالات ہونے نے. دید تیری جے پانی منگے تے میں کھونے نہ دے کیڑا کی کردا تینوں سامنے بٹھا کے تے میں درد پرانی چھیڑا. ہجرت دی شب غار دمردر, ہجرت دی شب غار دمردر, اللہ اکبر. گودی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے, گودی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے. شمع توحید دی سیاقہ صدیق پروانہ لگ دے, شمع توحید دی سیاقہ صدیق پروانہ لگ دے. جد میں سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے. شمع توحید دی سیاقہ صدیق پروانہ لگ دے. پھٹیا لباس ابو بکر جو پاوے نوریاں نور رب او پہناوے, نوریاں نور رب او پہناوے. رب نو صدیق نال پیارے جی, رب نو صدیق نال پیارے لباس تے بہانہ لگ دے. سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے. اور جو بھی صدیق نو بخت دے رب دی سو ساڈے کچھ بھی نہیں لگ دے, رب دی سو ساڈے کچھ بھی نہیں لگ دے. ایسے لائن مر تو دا دوزخ ٹھکانا لگ دے. سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے. اللہ فرماندے وا سراج منیرا, سونیا اساں تانوں سراج منیر بنایا, چمکدا آیا آفتاب روشن چراغ میرے پیغمبر نو اللہ تعالی نے بنایا. آؤ ذرا گل مکائی اینڈ ول لے کے جائیے. اللہ اکبر, قربان جاواں صدقے جاواں. نبی پاک علیہ السلام دا حسن جمال تکدیاں سب دے ڈنگ مرا لے, میرے نبی دے حسن تکن تو بعد نہ آئے. اے جمال مصطفیٰ ہے, اے حسن مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم. مسند احمد کی ایک روایت سناواں, گل مکا دیواں. مکے والیاں نے نا اللہ اکبر مکے اندر ایک چودھری نو تیار کیتا, ایک سیاںا بندہ تیار کیتا. ابو رافع نامی نوجوان ہے, اینو تیار کیتا جا یار مدینے اندر کہ اللہ دے رسول نال کوئی مذاکرات کر کے آ, کوئی گلاں باتاں طے کر کے آنا. اللہ اکبر, انہیں جوان بڑا تنہا بندہ ہے, بڑا سیاںا بندہ ہے, آ گیا مکیوں ہجرت مکیوں جناب مدینہ طیبہ دے اندر نبی پاک نال مذاکرات کرنا ہے. اللہ دے نبی نال گلاں باتاں طے کرن واسطے آیا ہے. جدوں مدینے آیا لوگاں نوں پوچھیا اللہ دے رسول کتے ملن گے, فرمایا جا مسجد نبی چلا جا. اوے دنیا دے سونے تانوں لبدے نے ٹھیٹراں دے اندر, دنیا دے سونے تانوں لبدے نے کلباں دے اندر, دنیا دے حسن تانوں تساں ویکھے ہون گے شراباں تے پٹھیاں دے ڈیریاں تے, مگر سونیا اے میرے نبی دا جمال ویکھ, میرے نبی دا حسن. میرا نبی سونا وی پوری جگ نالوں ود کے وے تے جدوں لبدا ہے اللہ دے گھر وچوں لبدا ہے. اللہ اکبر, مسجد نبی دے اندر اللہ دی عبادت کردے ہویا, صحابہ دی تربیت کردے ہویا میرے نبی ملدے. اللہ اکبر, جوان چلدا چلدا مسجد نبی چا گیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ نو جناب مخاطب ہو کے گلاں کر رہے نے, حضور بات فرما رہے نے. آ گئے مسجد نبی دے اندر تے دوروں میرے نبی نو نے تکیا ہے, میرے نبی نو ویکھیا ہے, میرے نبی دا دیدار کیتا ہے تے ویندا ہی رہ گیا ہے, تکدا ہی رہ گیا ہے, تکی جاندا ہے, ویکھی جاندا ہے. قریب آ گیا نبی پاک علیہ السلام دے تے نبی پاک دے کول آ کے بیٹھ گیا. حضور گلاں فرما رہے
ارشاد فرما رہے نے حضور بات فرما رہے نے کہ نبی پاک نے کہنا سونیا ذرا ہاتھ اپنا کے ڈریا جے میرے نبی نے ہاتھ مبارک کر کے کیتا ہاتھ تے ہاتھ رکھیا تے حضور دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے کلمہ پڑھ لیا میرے حج ایک بات میرے نبی دیاں حضرات محترم نے بہتیاں تقریراں کوئی نہیں سنیاں میرے نبی دا بات نہیں سنیا حضور دا جے کردار پیار نہیں ویکھیا حضور دا حسن ہی ویکھیا میرے نبی دا جمال ہی ویکھیا جمال نے کنڈڑ پا لے جمال نے گھیرا پا لیا حسن نے نو جناب اللہ اکبر ذات محترم اپنے جادو وچ لے لیا نبی پاک دے آپ یاد رکھ کے بیعت کر لی مسلمان ہو گیا ہے نبی پاک نے کہنے لگا سونیا جان دیو میں کون ہوں تے کتھوں آیا کون ہے بھئی میرا نام ابو رافع میں مکے والے میں گلایا ہے تیار کر کے گلایا ہے میں جناب اپنا سفیر بنا کے گلایا تو اڈے نال مذاکرات کرنے واسطے آیا اللہ باتاں طے کرنے واسطے آیا اور میں پھر کر مذاکرات کر اینا کرن جوگا رہیا ہی نہیں کرن جوگا رہیا ہی نہیں کی مذاکرات کرنے تانوں تکیا ہے تہاڈا مرید ہو گیا وا تانوں تکیا ہے تہاڈا غلام ہو گیا سونیا اللہ اکبر بس سن تے کلمہ پڑھ لے میں جان اللہ دے بندے مذاکرات کرنے مکے والے نو جا کے کی دسنا ہے سونیا جانا کنے مکے والے کول میں تے جانا ہی کوئی نہیں میں تواڈے کول ہی رہنا ہے بس تانوں ہی تکنا ہے تانوں نہ تکیا تسی نہ نظر آئے تانوں نہ ویکھیا تے مینوں اللہ اکبر میں کہڑے پاسے مینوں تے قرار ہی نہیں لبنا مکے اندر مینوں چین ہی نہیں لبنا مکے اندر کوئی نہیں میں جانا مکے والیاں کول فرمایا نہیں ابو رافع کلمہ پڑھ لیا ہے مسلمان ہو گیا تیرے جذبات اپنی جگہ تیرا پیار اپنی جگہ مگر ابو رافع تینوں جانا پینا مکے والیاں کول تینوں ماشاءاللہ توجہ ہے نا توجہ میری ماشاءاللہ مگر تینوں جانا پینا مکے والیاں کول ابو رافع چلا جا مکے والیاں کول اللہ اکبر سونیا میں نہیں جانا میرا دل ہی نہیں کردا پر میں ابو رافع ساڈا مکے والیاں نال وعدہ ہویا